لوگ سبیلاں لاندے نے، اج لوگ میٹھا پانی ونڈدے نے، اج لوگ دودھ سوڈے ونڈدے نے، کوئی نان ونڈی جاندا ہے، کوئی سبیلاں لائی جاندا ہے، کوئی جناب حلوے پوڑیاں ونڈی جاندا ہے۔ جناب حسین دی محبت دے اندر آ کے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھی ذات گرامی درود خالق کائنات کا بہت بڑا احسان عظیم ہے کہ جس اللہ نے میں اور دوستوں کو اپنے گھر مسجد کے اندر خطبہ جمعۃ المبارک ادا کرنے واسطے آن دی توفیق بخشی اللہ کے دعا کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ
تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ ماہ محرم دا مہینہ جڑے حرمت والے مہینے اللہ پاک نے بنائے نے نا، 4 مہینے نے حرمت والے، پورے سال دے مہینے 12 چوں 4 مہینے نے، تو اینا 4 مہینیاں دے وچوں ایک حرمت والا مہینہ محرم دا جدی آج 8 تاریخ ہوئی ہے، تو اس کے اندر زیادہ تو زیادہ بندے نو اللہ دے ہاں نیکیاں کرنیاں چاہیے نے، صلہ رحمی کرنی چاہیے، برے کماں تو بچنا چاہیے، گناہاں تو بچنا چاہیے۔ حرمت والا نیک مہینہ ہے اور اس مہینے دے اندر جتھی اور شہادتاں ہوئیاں اونا دے نال نال اس مہینے دے اندر بڑی مشہور تاریخ ہے 10 محرم الحرام دی، نواسہ رسول جگر گوشائے بطول سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہوں بڑی بے رحمی دے نال بڑی بے دردی دے نال شہید کیتا گیا۔ پھر شہید ہون والے کلے جناب حسین نہیں، انہاں دینا او جڑے اس کربلا دے میدان دے اندر شہداء دے لوگ نے نا، او تقریباً 72 دے قریب نے، 72 دے قریب، تو بڑا بے رحمی دے نال انہاں شہید کیتا گیا۔ میں چاہنا کیونکہ آج 8 محرم الحرام ہے، کل دا دن چھڑ کے اگوں پرسوں دا دن جڑا آن والا ہے نا 10 محرم دا، اس دے اندر نبی پاک علیہ السلام دا حضرت حسین نواسہ انہوں شہید کیتا گیا۔ میں چاہنا کہ حضرت حسن و حسین انہوں دی شان اور حضرت حسین دی شہادت دے حوالے دن آج دا خطبہ جمعۃ المبارک بیان کریں، تاکہ لوگوں کو پتہ چل جائے کہ نبی پاک علیہ السلام دے اے 2 پھول جڑے نے حسن و حسین، انہاں دی شان کیا ہے، انہاں دا مقام کیا ہے، انہاں دا مرتبہ کیا ہے، اور آخر تے نبی پاک علیہ السلام دے اس پیارے پھول حضرت حسین کی شہادت دے حوالے نے انشاءاللہ اختتام ہوئے گا۔ دعا فرماؤ کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ عزت عمل کی توفیق عطا فرمائے۔ میرے اور دوستوں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتاریا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی پاک علیہ السلام دے نواسے کون نے؟ جب لیٹ آ جائے پھر چلا جائے بار کرسی کر کے میں قربان جاوا کہ جنہ دے پیار دے نال، محبت دے نال، الفت دے نال کتاباں بھریاں نے کہ انہاں دا شان کیا ہے، مقام کیا ہے، مرتبہ کیا ہے۔ نبی پاک علیہ السلام دے اہل بیت اللہ پاک پتہ کی فرماتے نے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ بعض نہ اللہ پاک ولی ہوئے، جناب کوئی مولوی ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، فقیر ہوئے، اللہ والا ہوئے، تے اللہ پاک کہندے نے کہ اے بندے تو گناہ دے لاگے نہیں جانا، اس گناہ دے قریب نہیں جانا۔ میں قربان جاواں، اے اہل بیت او لوگ نے کہ جنہ دے بارے اللہ پاک نے اپنے قرآن پاک دیاں آیات بنائیاں نے، عام بندیاں دے بارے دسیا کہ اے بندے تو فلاں گناہ دے قریب نہیں جانا۔ میں قربان جاواں انہاں دا اہل بیت دا شان کینا ہے؟ عام بندے دے بارے دسیا کہ تو گناہ دے قریب نہیں جانا، لیکن ایتھے گناہ نو آکھیا کہ تو نبی دے اہل بیت دے قریب نہیں جانا۔ کیا شان ہے، کیا مقام ہے، ذرا غور فرمانا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام دے قوم اہل بیت نے، نبی علیہ السلام دیاں بیٹیاں بھی اہل بیت دے وچوں نے، آپ دیاں بیویاں بھی اہل بیت دے وچوں نے، اور اہل بیت دے وچوں جنہاں دا آج میں ذکر کرنا چاہنا، نبی پاک علیہ السلام دے دو پھول جڑے نے، نبی علیہ السلام دے نواسے نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، انہاں دے لشتے جگر نے، سیدہ فاطمہ الزہرا نبی پاک علیہ السلام دی جڑی بیٹی ہے، انہاں دے بیٹے نے، میں قربان جاواں کون حضرت حسن و حسین نے، جنہاں نوں نبی پاک علیہ السلام نے آکھیا ہے اے جنتی نوجواناں دے سردار نے، اللہ اللہ قوم جناب حسن و حسین نے، ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس طرح کر کے تشریف لے جا رہے، میں قربان جاواں جاندیاں اللہ دے پاک پیغمبر نے سب صحابی بیان کردا ہے، نبی پاک علیہ السلام تشریف لے جا رہے ہیں، رستے دے اندر جاندیاں آقا علیہ السلام نے کی ویکھیا ہے، نبی علیہ السلام دے پیارے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ رستے دے اندر کھیل رہے ہیں، رستے دے اندر بچیاں دے نال بازار دے اندر کھیڈ رہے ہیں، میں قربان جاواں نبی نو ویکھ اپنے نواساں دے نال کنا پیار ہے، کتنی محبت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ان کر کے حضرت حسن نو آواز دیتی نا، آپ فرماندے نے آنا میری گل سننا، تے بچے سننا جوان سننا اج تک سمجھ مکمل نہیں آسنا، نبی علیہ السلام دے اگے لگ کے حضرت حسن نے دوڑاں لا دتیاں، تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں قربان جاواں، نبی پاک علیہ السلام حضرت حسن دے پیچھے دوڑ پیندے نے، پیچھے نس پیندے نے، جدھر جدھر حضرت حسن جاندے نے ادھر ادھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نہیں جا رہے ہیں، آخر کر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن نو جتی تو پکڑیا، جو تون تو پکڑ کے نبی پاک علیہ السلام جڑے نے آپ حضرت حسن انہاں نال پیار کر رہے ہیں، انہاں نال محبت کر رہے ہیں، انہاں نال الفت کر رہے ہیں، تے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سن کے لے جا، آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ میرے اہل بیت نال پیار کرے گا، جڑا بندہ میرے اہل بیت نو چنگا جانے گا، نبی پاک علیہ السلام فرماندے نے او میرے نال پیار کرے گا، تے جڑا بندہ میرے اہل بیت نال میرے حسن حسین نال بغض رکھے گا، انہاں نوں مندا جانے گا، نبی پاک علیہ السلام فرماندے نے انج سمجھو اونے میرے اہل بیت نال بغض نہیں رکھیا بلکہ میں محمد دے نال رکھیا، اللہ اکبر کبیرہ، کون نبی پاک
پاک علیہ السلام نے اتنی بس نہیں نا نبی علیہ السلام نے صحابی بیان کر دینے کہ ایک دن میں نبی پاک علیہ السلام نے کولنا آندھے نے میں گھر گیا حضور نو ملن واسطے نا ملاقات کرنے واسطے آندھے نے میں گھر گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نا رات دا ٹائم ہے رات دا ساتھیوں غور کرے آجے نبی دا صحابی بیان کر دیں آندھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدوں گھروں باہر آئے نا میں اللہ دی پاک پیغمبر علیہ السلام نہ گل بات کی دیئے میں نبی علیہ السلام نے پوچھیاں دسیاں جڑا کم گیا سا گلاں پوچھیاں تے میں واپس جدوں آن لگیا نا تے میں دیکھیا نبی پاک علیہ السلام نے اپنے اوپر ایک چادر بڑی پیاری لئی ہے نبی علیہ السلام نے چادر اوپر لپیٹی ہوئی ہے تے صحابی بیان کردا ہے میں جدوں دیکھیا اس چادر دے اندر کوئی شے ہل رہی ہے کوئی جدوں اس چادر دے اندر کوئی چیز ہوندی ہے صحابی آندا میں نبی پاک علیہ السلام دے کولوں پوچھیا آقا پیاریا دسو تے سینا اس چادر دے اندر کی ہے میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے نا ایسا کر کے چادر ہٹائیے راوی بیان کر دے ایک سائر تے جناب حسن نو نبی نے چکیا ہوا ہے ایک سائر تے نبی نے جناب حسین نو چکیا ہے تے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا انہاں نال پیار کرے گا میں او دے نال پیار کراں گا جڑا انہاں نال بغض رکھے گا انہیں سمجھو انہاں دے نال بغض نہیں رکھیا میں محمد دے نال بغض رکھیا صلی اللہ علیہ وسلم آؤ نا ذرا غور فرماندے جانا کون حضرت حسن حسین نے جنہاں دی شان دے اندر میں نبی پاک علیہ السلام دے پیارے نواسی جڑے نے انہاں دی شان دے اندر میں دو اشعار پیش کر جاواں آؤ نا ذرا غور فرمانا کون جناب حسن حسین نے میں قربان جاواں مولا پتہ کی فرماتے نے چین دیندے قرار دیندے چین دیندے قرار دیندے نا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے نا حسین دا سینہ ٹھار دیندے اے ہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا او دے نانے دا دین اے ہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹار دیندا اے نا حسین دا سینہ ٹار دیندا جنہاں نو نانا موڈیاں تے چاندا جنہاں نو نانا موڈیاں تے چاندا سو رب دی انہاں نو بوسے وی دیندا زبان چ ساگے بھوک اتار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے گل اگلی سنن والی ہے نا حسین دا سینہ ٹھار دیندا اے ساڈا عقیدہ تے ایمان حسین کربلا وچ پڑھیا قرآن حسین کربلا وچ پڑھیا قرآن سمر کو او پچھاڑ دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا ذکر حسین دا ہے جو کریندا ذکر حسین دا ہے جو کریندا منکر دا ہر ویلے سینہ سڑیندا عزت سبنو رحمان دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا
ویندا ہے کون نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے نواسے نے میں قربان جاواں ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے ممبر رسول دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ تشریف فرما نے خطبہ دے رہے نے تے نبی دے صحابی بیان کرتے ہیں آندے نے کہ اللہ دے پاک پیغمبر اسلام ممبر تے خطبہ دے رہے ہیں جمعہ پڑھا رہے ہیں تے اس طرح کر کے جمعہ پڑھاندیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج سامنے ویکھیا حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں اس طرح کر کے انج نبی دے سامنے آ رہے نے حضور خطبہ دے رہے ہیں تے انج جی میں ڈگ دے ٹیندے اوندے نے انج کدی اٹھ پیندے نے کدی ڈگ جاندے نے نبی دی محبت ویکھ لینا نبی دا پیار تے چیک کرنا حضور نے جدوں ڈگ دیاں ٹیندیاں اپنے نواسیاں نو ویکھیا ہے میں قربان جاواں آقا ممبر تو اترے نے اتر کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال ایسا جا کے جناب انج کر کے اپنے حسن و حسین نو پکڑ کے ممبر تے لے آندا ہے کون حسن و حسین نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد دے اندر نماز پڑھا رہے ہیں مسجد دے اندر نماز پڑھاندیاں اس طرح کر کے نبی پاک علیہ السلام دے نواسے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انج نبی سجدے دے اندر گئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں قربان جاواں انج نبی دے نواسے جڑے نے پیار ویکھ لے محبت ویکھ لے الفت نبی نہ ویکھ لے اللہ دے پاک اسلام سجدے دے اندر گئے نے تے نبی دے نواسے نبی پاک علیہ السلام دے جدو آپ سجدے دے اندر گئے نے نبی علیہ السلام دے اوپر چڑھ گئے نے اللہ اکبر تے نبی پاک علیہ السلام نے نا مفسرین نے لکھا کہ کچھ آخیا نہیں اپنے نواسیاں نو نبی علیہ السلام نے سجدہ ہی لمبا کر دیتا اللہ اکبر سجدہ لمبا کیتا ہے کہ میرے نواسے انہاں نو کدے تکلیف نہ آ جائے کدے پریشان نہ ہو جان او نبی پاک علیہ السلام دے صحابہ میں قربان جاواں انہاں دا پتہ کنی محبت آ جاندے نے نا کہ نبی دے صحابہ انہاں دا انہاں اہل بیت نال پیار نہیں سی اون ذرا غور فرمانا ایک حدیث میں بیان کر کے نبی دے صحابہ دی پھر اگے اپنی گل نو چلاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں اس طرح کر کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے کی ویکھیا ہے جناب حسن رضی اللہ تعالی عنہ نے ایک کر کے حضرت ابو ہریرہ نو نظر آ جاندے نے تے حضرت ابو ہریرہ نے نا آواز ماری حضرت حسن رضی اللہ تعالی عنہ آواز مار کے پتہ کی کہنے لگے حسن جی گل سنو میں نبی پاک علیہ السلام نو نا کئی باری ویکھیا کہ تواڈے پیٹ تو کپڑا ہوتا چک کے نا جتھے تواڈی ناف ہے نا اوتھوں تانوں بوسا دیا کردے سن تے میرا دل چاہندا کہ اج میں نبی دی سنت نو زندہ کراں لیاؤ نا ذرا اپنے پیٹ تو کپڑا اٹھاؤ نا میں قربان جاواں اج توانے کہ نبی دے صحابہ جڑے نے انہاں نو اہل بیت نال پیار کوئی نہیں سی نا اب ایک پیار نہیں تے ایک ہی نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں انہاں نے اس طرح کر کے حضرت حسن انہاں دے پیٹ تو کپڑا چکیا ہے کپڑا چک کے میں قربان جاواں اوتھے بوسا سیتا جتھے اللہ دے پاک پیغمبر اسلام دے آ کردے سن اوتھوں جمعہ ہے جتھے نبی پاک علیہ السلام جمعہ کردے سن ساتھیو ایتھے ہی بس غور کریاں گے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ تشریف فرما نے تے کول نہ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزکیہ قاریہ فاضلہ عالمہ مدرسہ حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ان کول تشریف فرمانے کہ اللہ دے پاک پیغمبر اسلام فرماندے نے اے میرے نواسے پیارے حسن تے حسین آؤ میرے قریب نہ میں قربان جاواں
محبت نبی دی چاچر نواسیاں نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حسن و حسین نو کول بلایا ہے کول بلا کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پیارے حسن و حسین میں چاہنا تواڈی آپس اندر کشتی کرا دیواں یعنی تواڈا کول کرا دیواں میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے ایسا کر کے حضرت حسن و حسین انہاں دی کشتی کروا رہے نے تے نال نہ نبی پاک علیہ السلام جدوں کشتی شروع کی نال آقا علیہ السلام فرماندے نے پیارے حسن گل سن حضرت حسین نو ایتھوں پھڑ کے گرا دے فلاں جگہ تو پھڑ کے گرا دے فلاں جگہ تو پھڑ کے گرا دے تے ماں جی عائشہ صدیقہ میں قربان جاواں پتہ کی فرماندیاں نے آدیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی حسن ہے بھی حسین نالوں بڑا ہے حسن ہے بھی حسین نالوں بڑا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی تانوں چاہیے کہ نکے چھوٹے دا ساتھ دے ہونا آقا پیاریا تسی حسین دا ساتھ دین دی بجائے نا حسن نو دسی جا رہے ہو گے تو گرا دے ہونا نبی پاک علیہ السلام نے بڑی پیاری گل کی ہے 357 والے دل تے لکھن والی نبی دی محبت چڑھنا آقا علیہ السلام فرماندے نے نی پیاری عائشہ گل سننا تو آنی کہ تو میں حسن نو دس رہا حسین نو نہیں دس رہا آقا فرماندے نے گل سنن والی جے آقا علیہ السلام فرماندے نے نی پیاری عائشہ ادھر میں حسن نو دس رہا حسن تو انہوں ایتھے پھڑ کے گرا دے فلان جگہ تو پھڑ کے انہوں نیچے گرا دے انہاں نو حسن نو میں دس رہا وا نال اللہ پاک نے آسمانہ تو جبریل نو بھیجیا ہے ان جبریل آ کے میرے کول کھڑے نے میں اللہ دے آرڈر تے حکم نہ ویکھ رہا وا میں حسن نو دس رہا وا تو حسین نو گرا دے ادھر حسین نو جبریل دس رہے نے کہ حسن نو اینڈ کر کے گرا دے اللہ اکبر محبت ہے کہ نہیں میں قربان جاواں نبی پاک علیہ السلام کون سے آسان جنہ دے بارے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا اللہ پاک فرماندے نے اے میرے صحابہ میرے نبی دے صحابہ اللہ دے نے اے میرے تے راضی ہو گئے میں اللہ انہاں تے راضی ہو گیا میں قربان جاواں کون نبی پاک علیہ السلام دے صحابہ غور کر دے جایا جے جنہاں نے نبی دی اہل بیت نال پیار کیتا ہے نبی دی اہل بیت نال محبت کیتی آؤ ذرا غور کر دے جایا نے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں اس طرح کر کے گھر دے اندروں نکلے نے میں قربان جاواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے نا اپنے گھر والوں کو نال لیا تے جا رہے ہیں مکے دے اندر کس واسطے کیونکہ لوگ حج عمرے واسطے ہوگا ایسا بڑے تے حضرت حسین میں قربان جاواں اپنے اہل بیت اپنے گھر والوں کو نال لے کے ایویں مکے دے اندر پہنچ چکے نے جدوں اوتھے پہنچے نے تے اس طرح کر کے لوگاں دے کوفے دے اندروں خط آنے شروع ہو گئے نے ان کر کے لوگ خط لکھ رہے نے مفسرین نے مورخین نے لکھیا ہے کہ کوفیاں دے خط ایک نہیں آیا دو خط نہیں آئے نا تین خط 300 خط نہیں آیا نا ایک روایت کے مطابق 12,000 خط آیا ایک روایت کے مطابق 18,000 خط آیا تے آگے آندے نے اے پیارے حسین جی خطاں تے کی لکھیا اے پیارے حسین جی اسی تواڈے بڑے منن والے ہاں اسی تواڈا بڑا انتظار کر رہے ہاں آؤ نا ذرا ساڈے کولے تے آ کے اس طرح کر کے خلافت سنبھال لونا اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہاں میں قربان جاواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے مکیوں جان دا پروگرام بنا لیا نبی پاک علیہ السلام نے صحابہ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر اسلام دے صحابی حضرت حسین دے کول آ گئے نے آ کے پتہ کی اندر پیارے حسین جی نہ کوفے جایا جے اے کوفے والے وفا نہیں کرتے
حضرت حسین جی انہاں نے تواڈے بھائی حسن انہاں نال وفا نہیں کیتی، انہاں نوں زہر دے کے شہید کر دیتا ہے۔ اے کوفے والے کون نے؟ اے پیارے حسین جی انہاں نے جناب کوفے دی مسجد دے اندر تواڈے بابا والد حضرت علی المرتضی انہاں نوں شہید کر دیتا ہے۔ کوفی لا یوفی کوفی لا یوفی کوفی لا یوفی، انہاں دے اندر وفا نہیں ہو سکتی، انہاں دے اندر محبت نہیں ہو سکتی، انہاں دے اندر پیار نہیں ہو سکتا۔ اتوں ہور نے وچوں ہور نے، ساتھیو جان دے ہونا جڑا بندہ اتوں ہور ہوئے وچوں ہور ہوئے اللہ انہاں کھپرے سباں دے کولوں بچا کے رکھنا، اتوں ہور ہوئے وچوں ہور ہوئے ادا کوئی پتہ نہیں کدوں ڈنگ مار لینا ہے۔ ایسا کر کے جناب حسین جڑے نے آندے نے نہیں میں جان دا ارادہ بنا چکیا ہوں، میں جان ہی جانا، لوگ میرے بڑے محبت والے، میں جان دا ارادہ بنا چکیا۔ گل سننے والی ہے جناب حسین نے جان دیاں تیاریاں کیتیاں۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے جناب حسین دے کول آئے نے، آگے کہنے لگے پیارے حسین جی گل سنونا، اگر مینوں پتا ہوئے کہ میں تواڈے گھوڑے دے اگے تواڈی سواری دے اگے لیٹ جاواں تے تسی میری گل مان کے ادھر جان دا پروگرام کینسل کر دیو گے، نہ جاؤ گے نا۔ اگر مینوں پتا ہوئے میں تواڈی سواری دے اگے لیٹ جاواں لیکن مینوں پتا تساں نے کوئی نہیں رکنا، تساں نے جا کے رہنا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ قربان جاواں گلاں غور نال سنن والیاں نے، آپ نے جان دا پروگرام بنایا نا تے بعض کبائر صحابہ جڑے نا اس طرح کر کے نا حضرت حسین دے کول آ گئے، کہنے لگے حسین جی گل سنو، پھر ایک ساڈا مشورہ ہے اسی یہ عرض کرنا چاہتے ہیں آپ نہ جاؤ کسے سفیر نہ سفیر بنا کے اتنے بھیج دیو تاکہ انہاں لوگاں دا کوفے والیاں دا پتہ چلے کہ انہاں دا ذہن کی ہے خیال کی ہے کہ ایسا نہ ہوئے کہ تانوں نقصان پہنچان۔ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ قربان جاواں انہاں نے اس طرح کر کے ایک اپنا سفیر تیار کیتا ہے۔ اس سفیر کون ہے؟ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ کون ہے؟ یہ بھی حضرت حسین دے چاچے دا پتر ہے، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ۔ اس طرح کر کے حضرت حسین نے جناب مسلم بن عقیل کو تیار کر لیا کوفے بھیجن واسطے، تیاریاں مکمل ہو چکیاں نے۔ ساتھیوں غور کرے جائے اس طرح کر کے جناب جان دا مسلم بن عقیل نے پروگرام بنایا ہے، نال جناب مسلم بن عقیل جڑے نے انہاں دے چھوٹے چھوٹے بچے نے نا انہاں نے ضد کر لئی ہے، آندے نے ابا جان اساں نے بھی تواڈے نال جان ہے۔ جناب مسلم بن عقیل نے ایسا کر کے اپنے بیٹیاں نوں نال لیا لے کے ٹر پے، ٹردیاں ٹردیاں ان کر کے کوفے دے اندر پہنچ چکے نے۔ جدوں کوفے دی مسجد دے اندر پہنچے نہیں میں قربان جاواں لوگاں نے آ کے جناب مسلم بن عقیل دے ہاتھ تے جناب حسین دے نام دی آ کے بیعت کرنا شروع کر دیتی ہے۔ ایک نے نہیں کیتی، دو نے نہیں کیتی، پہلی نماز سے 500 بندہ آیا ہے، دوسری سے 1000 آیا ہے، پھر 5000 آیا ہے، پھر 12000 آیا ہے، پھر 18000 کوفی جیڑا ہے ایسا کر کے مسلم بن عقیل دے ہاتھ دے اوتے مورخین نے لکھیا ہے جناب حسین دے نام دی بیعت کر لئی ہے۔ میں قربان جاواں آندے نے حسین ساڈے دل تیرے نال نے، اسی آپ تیرے نال واں تے جناب حسین رضی اللہ تعالی عنہ جدوں انہاں دی محبت ویکھی ہے ایک حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے ایک واپس خط لکھنا شروع کیتا ہے۔ خط دے اوتے لکھدے نے اے پیارے حسین جی، اے حسین جی گل سنو نا، لوگ تانوں منن والے، تواڈے نال پیار کرنے والے، تواڈے نال محبت کرنے والے۔ مسلم بن عقیل لکھدے نے حسین جی کھیتی پک گئی ہے آ کے کٹ لوانا، لوگ بڑی تواڈے نال محبت کرنے والے نے۔ ہن مسلم بن عقیل نوں تے پتہ ہی نہیں کہ آنے والا وقت
کیویں دا ہوئے گا آن والا وقت اللہ پاک ہی جان دے نا حضرت مسلم بن عقیل نے ایسا کر کے خط لکھیا ہے جدوں خط لکھیا گیا نا وہ خط جیڑا ہے جناب جانا شروع ہو گیا ہے ادھروں جناب حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ ادھروں ابن زیاد آ جاندا ہے واقعہ بڑا لمبا ہے میں مختصر کراں ادھروں ابن زیاد آ جاندا ہے اس طرح کر کے انہیں آ کے جناب کوفے دا کنٹرول سنبھال لیا یہ پتہ کہ سلیے دن آیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں جیسی وجہ قطع بنا کے نا شکل و صورت بنا کے پاک اومے دی لے کے اپنا منہ لپیٹے چہرہ تے اس طرح کر کے لپیٹ کے انج اپنی سواری دے اوتے بیٹھ کے اس طرح کر کے انج کوفے دے اندر داخل ہو جاوندا ہے لوگ انج سلاما کر رہے نے لوگ بڑے خوش ہو رہے نے کہ نواسہ رسول آ گیا ہے نبی دا پیارا جناب نواسہ رسول حضرت حسین آ گئے لوگ خوش ہو رہے نے لیکن لوگاں نوں تے پتہ کوئی نہیں ہے کون ہے میں قربان جاواں ان کر کے مسلم بن عقیل بھی تشریف فرمان ہے تے اس طرح کر کے ان کر کے جدوں ویکھیا انہیں جدوں ویکھیا نا اینے لوگ جنہاں نے جناب حسین دے نام دی بیعت کیتی مسلم بن عقیل دے ہاتھ تے تے انہیں اچانک اس طرح کر کے اپنے چہرے تو کپڑا لایا جدوں کپڑا لایا نا تے لوگاں نوں پتہ چل گیا تے بدبخت عبید اللہ ابن زیاد جدوں لوگاں نوں پتہ چلیا لوگ پریشان ہو جاندے نے اس طرح کر کے انہیں لوگاں نوں ایک عام خطاب کیتا ہے واز کیتی آندا لوگو گل سن لونا جے تے جناب میری گل من لو گے جے تے میرے نال لگ رہو گے جویں میں کہاں گا اوویں کرو گے تے پھر یاد رکھ لو تانوں انعام بھی دیواں گا تانوں انعامات دے نال بھی نوازاں گا تانوں میں جناب پیار بھی تواڈے نال کراں گا تواڈے نال محبت بھی کراں گا اگر یاد رکھ لو اے کم نہ کیتا اگر حسین دے نال رہنا اگر حسین دے نال رہنا اگر حسین دی بیعت پکی رکھی نا یاد رکھو نا میں تانوں انعام بھی نہیں دیواں گا تانوں ماراں گا بھی کٹاں گا بھی ایتھوں تک کہ تانوں قتل بھی کر دیواں گا تانوں اپنی جاناں جڑیاں نے انہاں تو بھی ہاتھ دھونا پے گا او کوفی جنہاں نے 18,000 جڑے نے جناب 18,000 این کر کے حضرت حسین دے نام بھی آ گئے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی ہے اس طرح کر کے جدوں پتہ چلیا نا اینے حالات خراب ہو گئے نے جناب مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ انہاں دا لوگ ساتھ چھڈن لگ پے نے انہاں نوں چھڈن لگ پے نے میں قربان جاواں حضرت مسلم بن عقیل دے نال اینے لوگ سن ایک وقت آ جاندا ہے جناب مسلم بن عقیل نے جڑے لوگ بچے نے انہاں نوں لے کے ایک گھر دے اندر جناب پہنچ گئے نے اوتھے جا کے پڑاؤ ڈالے ہے حضرت مسلم بن عقیل نوں لبن واسطے انہیں بندے چھڑے نے کہ مسلم بن عقیل نوں لب کے لے آونا جناب اے بندے لبدے اے لب رہے نے لیکن مسلم بن عقیل چھپے نے جناب ہانی بن عروہ انہاں دے گھر دے اندر نے ادھروں جناب ایک بندہ آیا ہے تاکہ مسجد دے اندر لوگاں نوں کہن لگا میں جناب حسین نہ بڑا پیار کرنا بڑی محبت کرنا میرے کول 3,000 درہم ہے میں جناب حسین نہ ملاقات کر کے انہاں نوں دینا چاہنا اس طرح کر کے ایک بندہ اٹھیا ہے انہیں جناب اس طرح کر کے یہ ہے جسوس سی جڑا پیسے لے کے آیا ان کر کے انہوں لے کے عروہ بن ہانی جڑے نے انہاں دے گھر دے اندر لے جایا جاندا ہے حضرت مسلم بن عقیل نال ملاقات ہوئی ہے مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ انہاں نوں اننے پیسے بھی دیتے نے پھر نال جویں دیاں روز بروز خبراں نے عبید اللہ ابن زیاد نوں پہنچا رہے ہیں ایک وقت آ جاندا ہے عبید اللہ ابن زیاد اپنا لشکر لے کے اپنے ساتھیاں نوں لے کے این کر کے عروہ بن ہانی انہاں دے گھر دے اندر آ جاندا ہے آ
کے کہندا عروہ بن ہانی گل سننا او جڑا مسلم بن عقیل حسین دا نمائندہ حسین دا سفیر کیڑا ہے وہ تیرے گھر دے اندر آیا ہے لیا انہوں ساڈے حوالے کر دے تے اے جناب عروہ بن ہانی آندے نے کیڑا میرے کول تے ہے ہی کوئی نہیں اور او جسوس لے آندا جڑا پیسے دے کے گیا سنا این کر کے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ انہاں نوں گرفتار کیتا جاندا ہے گرفتار کر کے اس طرح کر کے انہاں نوں لے کے جا رہے ہیں او جڑے 12-18 ہزار کوفی حضرت حسین دے نام دی مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کرنے والے ایک وقت آیا ہے ایک ایک کر کے سارے ساتھ چھڑ گئے ہیں مسلم بن عقیل نو لے کے ایک جناب اونچی جگہ ہے ایک کمرہ نما جگہ اونچی جگہ اوتھے لے کے جایا جاندا ہے مسلم بن عقیل فرماندے نے آندے نے عبید اللہ ابن زیاد گل سن مینوں دس مینوں معاف کرے گا یا مینوں قتل کر دے گا مار دے گا کہنے لگا چھڈن والی تے گل ذہن دے اندر اوندی نہیں نا چھڈنا نہیں تینوں مسلم بن عقیل آندے نے پھر میریاں دو گلاں نے لیا مینوں کسے نہ گلاں کر لین دینا اس طرح کر کے مسلم بن عقیل نے ایک بندے نو بلایا تے بلا کے کہن لگے یار گل سننا میری جان دا تے پتہ کوئی نہیں کدوں نکل جائے نا انہاں دشمناں دے نرگے دے اندر آیا وا لہذا اس طرح کرنا اے میرا پیغام جناب حسین تک جا کے پہنچا دے انہاں نوں کہہ دیو حضرت حسین دی گل سننا او لوگ جڑے تواڈے نال محبتاں کرنے والے پیار کرنے والے پیارے حسین جی اج تواڈے خون دے پیاسے بن چکے نے نہ آیا جے ادھروں انہاں نے خط لکھ دیتا ہے ادھروں جناب مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ مفسرین نے جناب کتاباں دے اندر لکھیا تاریخ دی کتاباں دے اندر آندے نے کہ مسلم بن عقیل اس طرح کر کے اونچی جگہ چھت دے کمرے تے لے جا کے مسلم بن عقیل جڑے نے انہاں تے حملہ کیتا ہے انہاں دی گردن تن تو جدا کر دیتی ہے توبہ اللہ میری توبہ ان گردن کٹی ہے تڑ الگ تھلے زمین تے سٹیا ہے سارا الگ سٹ دیتا ہے تے نال لوگاں نوں کہہ دیتا ہے لوگوں گل سننا اگر تواڈے جو کوئی حسین نہ محبت کرنے والا اگر اگے آیا تے انہاں دیاں بیویاں جڑیاں نے او جناب بیوہ ہو جان گیاں بچے یتیم ہو جان گے اے ویکھ لو مسلم بن عقیل دا کی حال کیتا ہے ادھروں مسلم بن عقیل شہید ہو جاندے نے میں قربان جاواں ایتھے بس نہیں حضرت حسین اس طرح کر کے سفر کردے کردے نینوا ہاں سالبیا ایک مقام ہے اوتھے جناب حسین پہنچ چکے نے جناب حسین دے نال آپ دے گھر والے بھی نے آپ دے بچے بھی نے آپ دی بیوی اہل بیت میں قربان جاواں آپ دیاں بیٹیاں بھی نال نے آپ دے بھتیجے بھی نال نے میں قربان جاواں ایتھے بس نہیں نا سالبیا دے مقام تے پہنچے نے جناب حسن حسین رضی اللہ تعالی عنہ دا قربان جاواں ایک کریے اے بھی کربلا دے قریب ایک جگہ ہے تے جناب حسین نا ایتھے پہنچے نے ہن جناب حسین رضی اللہ تعالی عنہ انہاں نوں اس بندے نے جنوں مسلم بن عقیل نے بھیجا ادھروں آ کے انہیں خبر دے دیتی ہے کہن لگا حسین جی اگے کوفے والیاں دے دل تواڈے نال سن حسین جی ان کوفے والے جڑے نے انہاں دیاں تلواراں ابن زیاد دے نال نے یعنی تواڈے والے نے لیکن انہاں دے دل تے عبید اللہ ابن زیاد جڑا او دے نال نے کوفی لا یوفی حسین جی نہ جایا جے انہاں نے تواڈے نال پیار نہیں کرنا کو چنگے لوگ کوئی نہیں نا جناب حسین رضی اللہ تعالی عنہ جب اینی خبر سنی ہے کہ میرے چاچے دے پتر نو شہید کیتا گیا ہے جناب حسین رضی اللہ تعالی عنہ اکھاں دے وچوں آنسو چل پیندے نے رون لگ پیندے نے جناب حسین میں قربان جاواں روندیاں میں کر کے اپنے نال دے قافلے والیاں نوں دسیا لوگوں گل سننا جناب مسلم بن عقیل نوں شہید کر دیتا گیا ہے لہذا دسو نا ہن اگے جانا ہے یا پیچھے جانا ہے تے انہاں دے بھائی کہن لگے مسلم بن عقیل دے عزیز رشتہ دار کہن لگے نا پیارے حسین جی اے
ہو سکتا ہے ساڈا نال جمیا بھرا وہ جناب شہید ہو جاوے اسی انہوں جناب چھڑ کے ایویں واپس چلے جائیے نا اسی بدلا لے کے جانا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ سفر کر دے اس طرح کر کے سفر کر دیا ایک رستے دے اندر ایک جگہ آ جاندی ہے کہ اوتے فرزوق نامی شہر مل جاندا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے اے یار کیڑی جگہ ہے کہنے لگا اے جگہ جڑی ہے اینو کربلا دا میدان کیا جاندا ہے یعنی کربلا مصیبتاں ہے جناب بلاواں ہے میں قربان جاواں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ایتھے لے آ کے انہاں دا جناب انج کر کے نہر فرات تے لے آ کے میں قربان جاواں پانی بند کر دیتا جاندا ہے اج لوگ سبیلاں لاندے نے اج لوگ میٹھا پانی ونڈدے نے اج لوگ دودھ سوڈے ونڈدے نے کوئی نان ونڈی جاندا ہے کوئی سبیلاں لائی جاندا ہے کوئی جناب حلوے پوڑیاں ونڈی جاندا ہے جناب حسین دی محبت دے اندر آ کے اوقات محبت اگر جے تے تیری محبت تو پھر دیکھ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 10 محرم دا روزہ رکھیا ہے نبی دے صحابہ نے روزہ رکھیا ہے ایک نبی دے بھئی یہ کیوں کام کرنا ہے آندا جی جناب حسین دا 3 دن تک پانی بند رہا ہے میں اس واسطے پیار دے اندر آ کے محبت دے اندر آ کے کام کرنا وا اور قاضی تیری محبت ہے جے تے تیری محبت ہے پھر یاد رکھ لے جناب حسین دا انہاں دے 72 قافلے والیاں دا 3 دن تک پانی بند رہا ہے تے تینوں چاہیے جے تے محبت کرنا ہے پھر تو ہی پانی بند رکھنا نا اے تیری محبت نہیں ہے آ ساڈی محبت ہے ساڈی محبت کیویں اسی نبی پاک علیہ السلام نے سنت تے عمل کرنے روزہ رکھنے اگر تو جناب محبت کرنا تے تو بھی روزہ رکھ کے بکھانا اگر تو محبت کرنا پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آپ نے رون تو آپ نے پٹن تو آپ نے سر دیوال پٹن تو اپنا گریبان چاک کرن تو نبی علیہ السلام نے واہ ویلا کرن تو منع فرمایا جے تے تو محبت کرنا ہے پھر صبر کر کے بخانا پھر پٹ کے نہ بخا صبر کر کے بخانا میں منا کہ تیری کیویں دی محبت ہے اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں کربلا دے میدان دے اندر پہنچ چکے نے تے کربلا دے میدان دے اندر جا کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا پانی بند کر دیتا جاندا ہے اللہ اللہ کون جناب حسین نے غور کریا جے کون جناب حسین نے مولا نے اپنی زبان دے اندر بڑا پیارا ترجمہ کیتا پتہ کی فرماندے نے جگر فاطمہ دا تے بیٹا علی دا جگر فاطمہ دا اے جڑے جملے نے نا انہاں دے اندر ہی ساری تقریر دا لب لباب ہے غور نہ سنے جے جگر فاطمہ دا تے بیٹا علی دا جگر فاطمہ دا تے بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاواں سی آیا جگر فاطمہ دا تے بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاواں سی آیا کربل دی دھرتی سجاواں سی آیا او دھرتی جدے ول تکدا نہ کوئی او دھرتی جدے ول تکدا نہ کوئی تے سید انہوں سینے لاواں سی آیا ہزاراں سی کوفی خط لکھ لکھ کے پاندے ہزاراں سی کوفی خط لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے
او سدیا جنا سی او بن گیا سی دشمن او سدیا جنا سی او بن گیا سی دشمن تے سید نو ہر کوئی ستاون سجایا تے سید نو ہر کوئی ستاون سجایا جگر فاطمہ دا تے بیٹا علی دا کربل دی دھرتی سجاون سجایا ریت سی تپدی تے لو پئی سی چلدی ریت سی تپدی تے لو پئی سی چلدی او گرمی غضب دی او اگ جیو بلدی پانی جنانو پانی وینا جیبا خشک ہویاں کوئی ترسنا بالا دکھاون سکھایا جگر فاطمہ دا تے بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سکھایا تڑپ دے سی بچے نہ ملدا سی تالی تڑپ دے سی بچے نہ ملدا سی تالی روندے تڑپ دے سی بچے نہ ملدا سی تالی روندا ہے دل جد سندا کہانی اصغر علی سید جاپانی سی منگیا اصغر علی سید جاپانی سی منگیا دشمن اگوں تیر چلاون سی آیا جگر فاطمہ دا تے بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاون سی آیا ویکھے جگ اندر بڑے بال سونے ویکھے جگ اندر بڑے بال سونے نی کوئی بال فاطمہ دے بال ورگا سواری بن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں نال حسین ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا غازی کوئی نہیں حسین دی مثال ورگا جگر فاطمہ دا تے بیٹا علی دا کربل دی دھرتی سجاون سکھایا کون جناب حسین نے میں قربان جاواں نہیں کر کے صبر کر دیاں کربلا دے میدان دے اندر پہنچ چکے نے گل سنن والی ہے جناب حسین رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے ابن زیاد آیا ہے آپ کے جناب حسین نو کہنے لگا حسین گل سننا گل سن حسین اسی تینوں جناب اگے نہیں جان دینا حسین گل سننے تے جناب حسین فرماندے نے آندے نے گل سننے ابن زیاد میریاں 3 شرطاں نے یا تے مینوں واپس جا لین دے جتھوں میں آیا یا مینوں کسے جناب مسلمان جڑے یعنی کسے سرحد تے جان دینا یا میں اوتھے لڑدا شہید ہو جاواں کسے سرحد تے جان دے یا تیسری شرط میری اے گل سننا مینوں ڈائریکٹ یزید دے کول جان دے میں جا کے او دن اپنے معاملات طے کر لواں ہن یزید دے اندر گل آئی ہے اینوں پتہ سی اگر حسین اوتھے یزید دے کول چلا گیا اینے ساری گل بات کر لینی ہے مینوں انعام وغیرہ نہیں ملنا ان کر کے جناب حسین رضی اللہ تعالی عنہ انہاں دا ایسا کر کے گھیرا پا لیا ہے تے جناب حسین رضی اللہ تعالی عنہ ان کر کے خیمہ لگیا ہوا ہے
میرے پیارے حسین دا پانی بندے بچیاں دا پانی بندے عورتاں دا پانی بندے بیبیاں دا پانی بندے کوئی کھان واسطے شاید ملتی کوئی نہیں نہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے تشریف فرماؤ نے اندروں خیمے دے وچوں آواز آ جاندی ہے آواز آندی ہے پیارے حسین جی چھوٹا بچہ ہے پیاسی وجہ تو تڑپدا ہے پیا روندا ہے پیا پیارے حسین جی اگر ایک پانی دا گھٹ مل جاوے اس بچے نو پانی پلا دئیے میں قربان جاواں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ 6 مہینیاں دا بچہ ہے اس طرح کر کے جناب حسین نے انج کر کے اپنے انج ہتھاں تے چکیا ہے تو جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کوفے والے او گل سننا چلو میریاں تے تواڈے نال دشمنیاں ہون گیاں میرے بڑیاں دیاں تے تواڈے نال تسی سمجھو حالانکہ میں دشمنی والا کوئی نہیں میں تے لڑائی دا ارادہ لے کے کوئی نہیں آیا کوفے والے او گل سننا اس طرح کرو بچے دودھ پیندے دا تے قصور کوئی نہیں لیاوے نو ایک گھٹ پانی دا دے دیونا تاکہ بچے دا حلق سکسائے پیا اینو پانی پلایا جاوے میں قربان جاواں بجائے اس دے کے اس بچے نو پانی دیتا جاندا لیکن ایڈے ظالم تے بدبخت نے کوفی اس طرح کر کے بجائے پانی دیون دے ایک ظالم نے انج کر کے تیر کسیا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں والے تیر ماریا کس کے میں قربان جاواں انج کر کے تیر چلدا چلدا نبی پاک علیہ السلام دا نواسا انہاں دا 6 مہینیاں دا پتر ہے انج کر کے اے آ کے حلق دے اندر لگ جاندا ہے انج کر کے تیر لگیا نا تے بچے نے ہوتا بھریا تے انج کر کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ساتھیو اولاد تے اولاد ہوندی نا بھلا کدا دل نہیں کردا کہ میں اپنی اولاد نو اچھے کھانے کھلاواں میں اپنی اولاد نو اچھے کپڑے پہناواں میں اپنی اولاد نو اچھے تو اچھے نواز سے انتظامات کراں ہر بندے دا دل کردا او پیارا حسین کہ جدے سامنے انج نکاح معصوم بچہ تڑپدا ہوئے او تے کی گزردیاں ہون گیاں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انج کر کے بچے دے سر نگاراں نے لکھیا ہے انج کر کے تیر بار کڈیا تے تیر بار کڈ کے انج کھچ کے بار سٹیا تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے تیر سٹیا ہے جو خون دے فوارے نکلے نے خون دیاں دتیریاں چلیاں نے ساتھیو انج کر کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ مرات دی جناب تاریخ دی کتاب دے اندر پڑھ رہا سا جناب حسین نے انج اپنے معصوم بچے دے گل دے وچوں حلق دے وچوں تیر کڈیا ہے خون دے فوارے نکلنے شروع ہوئے نا خون نکلنا شروع ہویا ہے تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اینڈے جو بک بھریا ہے تے سیرت نگاراں نے لکھیا ہے اینڈ اپنے بچے دے جسم دے بک بھر کے مال دیتا ہے اینڈ ایک بک بھر کے آسماناں دی طرف اچھالے آئے تے اندر عرشاں والے داتا حسین نے اپنی آخری نشانی تیرے راہ دے اندر قربان کر دیتی ہے حسین نے اپنا آخری معصوم نکاح بچہ جڑا ہے وہ بھی تیرے راہ دے اندر قربان کر دیتا ہے میں قربان جاواں اس طرح کر کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو گھیرے پائے نے گھیرے پا کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال لڑ رہے نے ایک ایک کر کے کوفی آندا ہے تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک کوفیاں دا بندہ ہوندا ہے ادھر جناب حسین دے مجمع دے وچوں ایک بندہ نکلدا ہے انج کر کے لڑ رہے نے لڑدیاں جناب حسین دے ساتھی جڑے نے انہاں دے ساتھی انہاں دے بندیاں نوں مار
جواب دیندے نے انہاں بندیاں دے وچوں ایک جہنم دا کتا بول کے آندا ہے آندا لوگوں گل سنونا ایک جناب بڑے بہادر لوگ نے اگر انہاں دا ایک ایک کر کے مقابلہ کرو گے انہاں نے کتوں تواڈے کول رکاب ہونا ہے لہذا انج کرونا انہاں ساریاں نوں ٹوٹ کے پی جانا انج اکٹھے ہو کے انہاں تے حملہ کرونا انہاں بدبختاں نے اس طرح کر کے انج جناب نبی دے نواسے دے خاندان جڑا ہے انہاں تے حملہ کر دیتا ہے شروع کر دیتا ساتھیوں غور کرنے والی گل ہے کہ مولا فرماندے نے جناب حسین صدا کی فرماندے نے مجھے تو فوالو مسافر نہ سمجھو مجھے تو فوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں ظالموں تساں آپ ہی تے خط لکھ لکھ کے بلایا ہے مجھے تو فوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی خدا جانے کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے تو فوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر البرا ہے مجھے تو فوالو میرے کو فوالو مراتب تو سمجھو نواسا محمد بنایا گیا ہوں جو جھکتا تھا سر بارگاہ الہی میں جو جھکتا تھا سر بارگاہ الہی میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے تو فوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بنایا گیا ہوں غور کریا جے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں ان کر کے جناب حسین آپ نے اس بچے نو چکے آئے ان کر کے خیمے دی دیوار دے نال لٹایا مفسرین نے لکھا میں آخری منٹ دے اندر اپنی گل مکاواں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں ان کر کے تشریف فرماؤ نے انہاں بدبختاں دے وچوں ایک بدبخت جہنم دا کتا ان کر کے اٹھ آئے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے یک بار حملہ کردا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی گردن کٹ جاندی ہے ایتھی بس نہیں نا گردن جناب حسین دی الگ پئی ہے جناب حسین دا دھر الگ پیا ہے انج کر کے انہاں بدبختاں نے ایتھی بس نہیں کیتی نا جناب حسین انہاں دا سر پاک جڑا ہے انج کر کے اساں کر کے ایک نیزے تے ٹنگیا ہویا ہے انج نیزے تے تلوار تے ٹنگ کے انج کر کے ابن زیاد دے دربار دے اندر لے جانے ابن
زیاد بدبخت جیڑا ہے اس طرح کر کے انج برتن دے اندر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا سارے اس تشدد وچ پیا ہے انج کر کے جناب حسین جڑے نے او سارے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام سار چومیا کردے سی او نبی دا نواسا ہے جدے نال پیار کردے سی او نبی دا نواسا ہے جنوں بھوک لگنی تے نبی پاک علیہ السلام نے پیاس لگنی آپ نے اپنی زبان جناب حسن حسین دے منہ دے اندر پا کے انہاں دی پیاس ختم کر دینی کون حسین نے اج انج سارے ابن زیاد دے سامنے پیا ہویا ہے انج بد وقت ابن زیاد نے انج کتاباں دے اندر لکھیا ہے انج ایک سوسی پکڑی ہوئی ہے سوسی بد وقت نے انج کر کے جناب حسین رضی اللہ تعالی عنہ انج کر کے انہاں دے چہرے تے سوسیاں ماردا ہے انہاں دے بھلاں تے سوسیاں ماردا ہے انہاں سوسیاں ماریاں نے انج کر کے انج نبی دا اے پروانہ آپ دا نواسا میرے بھلاں تے سوسیاں ماریاں جاندیاں نے جناب حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے ساتھی بے حرمتی کر رہا ہے انج نبی دے صحابہ بڑے بڑے کبار تشریف فرمائے نے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اٹھ کے کھڑے ہو گئے اندلے بد وقتا گل سن لے یار اینو نہ مار جڑی جگہ تے تو سوٹیاں ماردا پیا ہے جڑی جگہ تے بے حرمتی کردا پیا ہے جڑے رخساراں تے تو سوٹیاں نبی دے نواسے نو مار لیا ہے ابن زیاد بد وقتا انہاں رخساراں تے میں نبی نو ویکھیا کہ آپ ایتھوں چومیا کردے سن جڑے حسین دے بھلاں تے سوٹیاں مار رہے ہیں نہ مارنا میں نبی نو آپ ویکھیا ہے انج نبی پاک علیہ السلام حضرت حسین دے بھلاں تے بڑ رکھ کے چومیا کردے سن انہاں بھلاں تے سوٹیاں مارنا پیا پھر اللہ پاک نے اندنے تے بد وقت ابن زیاد دا ٹائم آیا مر گیا انج کر کے مریا پیا ہے انج لاشاں دیاں قطاراں لگیاں نے ڈھیر لگے ہوئے نے تے اس طرح کر کے جدوں انج لوگاں نے ویکھیا ہے انج کر کے لوگاں نے کی ویکھیا ایک بہت بڑا اژدہا ساس آ جاندا ہے انج کر کے ابن زیاد دے نک دے نتھنیاں دے اندر داخل ہو جاندا ہے ایک سائیڈ تو وڑیا ہے اوتھے ڈنگ مار رہا ہے جتھے جا کے انہیں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بھلاں تے سوسیاں ماریاں نے اس آپ اوتھے ڈنگ مار رہا ہے میں تے کہا کرنا اللہ ایسے بد وقت بندے دا تمہیں علاج کیتا ہے جڑا نبی دے اہل بیت دا حیا نہ کرے نبی دے اہل بیت دا خیال نہ کرے نبی دے اہل بیت نہ پیار نہ کرے نبی دے اہل بیت دی بے حرمتی کرے اللہ پاک دنیا تے لوگاں نو دس دیندے نے کہ میرے نبی دے اہل بیت دا دشمن ہے او کون نبی دا نواسا جنہاں نو پرسوں دا دن 10 محرم الحرام دا دن آن والا ہے بڑی بے دردی دے نال بڑی بے رحمی دے نال انہاں دے 72 ساتھیاں نو سن جناب حسین انہاں نو شہید کر دتا جاندا ہے قوم جناب حسین میں قربان جاواں جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کون نبی دے صحابہ میں قربان جاوا نبی دے صحابہ بھی جنتی نے آپ دے اہل بیت بھی جنتی نے آج ساڈا بھی ذہن یہی ہے جدو حضرت ماجی ام سلمہ رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا نا کہ حضرت حسین نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ماجی ام سلمہ اپنی زبان تو الفاظ ادا کر دیا اللہ
جڑے بدبختاں نے جناب حسین نو شہید کیتا ہے، جناب حسین دے اہل خانہ گھر والے انہاں تے ظلم کیتا ہے، اللہ انہاں بدبختاں دی دنیا انہاں تے تنگ کر دے، اللہ اگر مر گئے نے تے اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نہ بھر دے۔ اج میرے کول پوچھ کے وے کہ ساڈا عقیدہ کی ہے؟ جیڑا جناب حسین دا دشمن ہے، جیڑا جناب حسین نال پیار نہیں کردا، محبت نہیں کردا، الفت نہیں کردا، جیڑا جناب حسین نال بغض رکھدا ہے، میرا بھی یہ عقیدہ اللہ اس بدبخت نو بھی دنیا تے ذلیل کر دے، اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نہ بھر دے، جہنم دے کتیاں دیاں جنہاں نے جناب حسین رضی اللہ تعالی عنہ جگر گوشہ بطول حضرت حسین جنہاں نو جنتی نوجواناں دا سردار کیا جاندا ہے، بڑی بے رحمی دے نال 10 محرم والے دن انہاں نو شہید کیتا جاندا ہے۔ اللہ اگے دعا کہ اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔